مستری صاحب، کی حال اے؟ ٹھیک او؟ ہور سب خیریت اے؟ کرم جی بھاجی۔ کم شم شروع کیتا اے، نواں کم اے؟ جی بھاجی، اللہ دا شکر اے۔ اچھا، ٹھیکیدار نور نوں ملنا اے۔ بھائی جان، اوہ سامنے کھڑے نیں۔ اچھا، چلو۔ جرسی پائی۔ صحیح اے۔ کر لو، میں وی اک واری تسلی کر لو۔ گن لئے نیں پورے۔ ہاں۔ او بھا۔ جی، جی، دسو۔ اوہ جیہڑا ساڈا کم شروع کیتا ای، اوہ کتے؟ اگوں بیعانے بدھی اوہناں دی اے، گل کرن والی تیری۔ تسی کتھوں آئے او جی؟ جتھے بیٹھے او، میں تے سارا پنڈ گاہ آیا واں، رکھی، کوٹ، شہر، منجھالا، نواں لہور۔ او کرماں والیا، اوہ جیہڑی لومبی بنا کے آیا۔ او میرا ویر۔ اوہدے اتے تھالی وی لانی بھل گیا میں کرماں والیا، اوہ راتی بارش پئی اے تے اوہ سارا 4-5 کلو گوشت آندے آئی گھر پراہنے آئے۔ او چولاں نہ مار۔ او میری گل تے سنو، سارا گوشت وی ضائع ہو گیا وے۔ تے بال میرے اوتھے ویہڑے گوتے کھاندے آ۔